الرحیم اللہم کن لولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعہ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد یا مولتی یا سیدت اغیثینی یا خفی اللطف ادرکنی بے حق لطف کل خفی کریم عبادت قبول فرما عظیم دربار عظیم ذکر دعا دی قبولیت دی جاہ مجلس حسین جڑے منگن ہے وہ امین آکھو ہر عبادت دا نتیجہ دعا ہوندے ہر عزدار دے عقیدے جڑی دعا کتھائی نہ قبول ہوندی ہوئے وہ مظلوم دے ذکرچ قبول ہوندی مالک میرے بھائیاں دی محنت قبول فرما بھئی حسنین عباس سکلین مالک انہاں دے بچن دی زندگی دراز او رزق دے جڑا مشن مظلوم کربلا تے خرچو انہاں دے ویڑے آباد فرما جتنے ٹرائن انہاں دا قدم قدم عبادت شمار فرما آج دے دن دا صدقہ جتنے حاضرین اچ بے اولادن جھولیاں آباد فرما جتنے بیمارن صحت عطا فرما منتقم آل محمد وارث خون حسین آقائے ولی الامر دے ظہور تاجیل فرما ساری دعا قبول فرما صلی علی محمد و آل محمد دعا دی قبولیت واسطے باواز بلند درود تلاوت فرما ڈھیر سارا مجمع معصوم فرمیندن معاشر دے میدان اچ منور حسی اس بندے دا چہرہ جڑا زندگی اچ خلوص نیت نال ساری ذات تے درود پڑھدا راسی توارے علاقے درود دا رواج ہی میں یا ان تھکے بیٹھو مل کے باواز بلند درود پڑھو درود و عظیم عبادت ہے جس سے چلا شریک بھی شریک ہوں دے ایمان والے تے واجب باواز بلند درود بھیجن اللہم بڑا سونا ماحولے مجلس حسین ہوندی بھی جنتے وعدہ وفا ہو گیا عزاداران دے چہران دی زیارت ہو گئی تھکے نہیں بیٹھے تو میں نوکری شروع کر دیں ہوں بابا جڑے پچھو بہ گئے ہو چونکہ میری تھے اس بارگاہ پہلی مجلس ہے چلو مہمان سمجھ کے میں تھوڑا جی نال بابا اٹھی ہو تکلیف کرو چاہو چار چار قدم میں سارے رال ہو بابا اگو سارے بچے بیٹھن تھوڑی قریب تھی ہو بابا بڑی مہربانی اللہ درود پاک مل کے باواز بلند پڑھو.
اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات سید العرب والعجم کی المدنی کی لفی شان ہی وما رسلنک الا رحمت للعالمین نبی دی ذات صلوات درود سارے ہیں واجب بھی مل کے بآواز بلند پڑھو اللہ صاحب تاج والمیرا سیدنا و شفیعنا و نبینا بالقاسم محمد صلوات الصلاۃ والسلام علی حسین الغریب ایدہ وڈا غریب اکبر آدھ بیٹھن تو گھر وچ ڈرنا سکھیا گر صدقے آزادار بڑے درداں آلے آزادار نوکراں بابا بسم اللہ بابا بیٹا لیو اجاں وسدہ ہی علی کوفے دا شہر دی دا سر چمکے بیٹھے آدن تو گھر وچ ڈرنا سکھیا گر تے ہک آسیہ علیہ دار ہو سکتا دار دے وچ دگو مات نال دی ڈور صدقہ بابا بسم اللہ بابا تو گھر وچ ڈرنا سکھیا گر تہگ آسیہ علیہ دار ہو سکتا دار دے وچ دگو مات نال دی ڈور جڑے پردے تروں دے پیو دے قدماں دے گیا دیئے میں کیوں ڈرسا میرا سونا بابا میں دے ویر نہیں کوئی تھوڑے جائے بہن دویر عباس ہے او گوٹ رن دی گیڑی لا جی کراں ہاتھ نہ جوڑو بابا بسم اللہ بابا بڑی روحانیت دالی مجلس ہے جی کراں حکم کرو بابا سیدہ دے دوں گھر وچ
ڈرنا سکھیا گر تہی غازیالیہ دور ہو سکتا دار دے وجہ دے گماد نالیں دی ڈور رو رو گیا دیئے میں کیوں ڈرسا میرا سونا بابا میرے ویر نہیں کوئی تھوڑے جائے بین نویر عباس ہوئے او گڈرن دی گیڑی لو بسم اللہ بابا بسم اللہ بابا کدائیں نہ رو میں جدائیں رو میں علی دیاں دھیاں کو رو میں جھولی چاہ کے دعا کھڑا کریں نا ہر مجلس ہچ عزاداراں کو دعا دیں دارانا تو سرو مڑالان دے شہر اپنے ہوئن جتھے تو اکو رومن تو منع کرنا لا کوئی نہ ہوئے جہاں رومنا ہائی وہ قبر تک سکھ دی گئی اے علی دی دھی دی دعائے آج مٹیاں تے بہ کے گھر اچ بہ کے تکو بہن بھیرا دا ذکر نصیبے حکم ہی خطبے دا اجازت ہوئے تو میرا دل لے میں حکم دی تعمیل دوہیں رکعت مکمل کرنا چاہنا توجہ ہے میرے پاس بات ایک درود مل کے باواز بلند پڑھو قرآن عزادار بیٹھے ہو میرا دل لے فضائل دے رنگچ ایک قرآن دی تفسیر دا خوبصورت جیاں قصہ ہے میں بزرگاں تو دعا گھرنا چاہنا جڑے دعا کرنا ہے بیٹھے ہو ہے قرآن دی تفسیر اور میں آدھر آنا تائیدن اون زبان دا بڑا اجر ہے جڑی یا قرآن دی تائیدچ بولے یا وارثان قرآن دے ذکرچ بولے بسم اللہ کریں توجہ ہے میرے پاس بات کم از کم 7 دن جناب عیسیٰ دے امتی جناب عیسیٰ دا کلمہ پڑھنا لے میں فضائل شروع کر دیتے بابا جڑے ہاتھ بدی بیٹھے ہو دعا کرایاں دے 7 دن جناب عیسیٰ دا کلمہ پڑھنا لے یعنی کہ عیسائی تو آدھے نبی دے دربار چاندے رہے کیڑے رنگ چامن ہا بھڑکی لے لباس پاکے گالچ سونے دے ہار پاکے ہتھیں سونے دیاں گشتریاں پاکے مہنگیاں سواریاں تے چاندی دیاں زینہ کس کے قطار در قطار نوکر نال لاکے میں پہلا جملہ کے چہران دی زیارت کرنا چاہنا چاچا کتنے بندے حاضر بیٹھن این رنگچ مصطفیٰ دی محفل چامن ہا اے سلام کرے نا نبی جواب دے ویا اے گل کرن دی کوشش کرے نا مصطفیٰ منہ موڑ ونجے ہا بیٹا لے میں آدھا راندہ ہوں بندے دا کیا بچ گیا جیندے کل کائنات دی رحمت منہ موڑ ونجے کیا بات ہے بسم اللہ جی بسم اللہ جی حیدری بسم اللہ جی بسم اللہ بڑا خریدار مجمع اون بندے دا کیا بچ گیا جندے کول کائنات دی رحمت منہ موڑ ونجے سارے تصیر حالہ من نہیں آندے اللہ نے جے کو زبانی آل محمد دے ذکر واسطے عطا کی تھی ہے بابا جی دعا کرائے 7 دن ایو معمول ریا آخری عزادار تک 8ویں دن بعد عیسائی مسجد چو بہر نکلن
ایک بے کو آدھے وینن سن دے آسے سراپے رحمت معلم اخلاق خلق دے ملک چو آیا ہویا رسول اسا 7 دی ویندے رہے ہیں اسا ویندے ہیں نبی منہ موڑ ویندے چاچا جی مجلس بندے نہیں عقیدے بولیندے رہنن ایک گالی ویندے کرندن سامنے نہ دی نگاہ پئی نبی دا صحابی ایران دا وسدے پیو ماں نہ رکھا روز با دہلیز سیدات داڑھی نال بہاری دیتی اس نبی فرمایا روز با نہیں آج دے بعد سلیمان میری اہل بیت جوئے کیا بات، زندہ باد زندہ باد، بسم اللہ کر سلیمان میری اہل بیت سن دے بیٹھے بابا میں بوجھ تے نہیں بن رہا تو سلیمان میری اہل بیت جناب سلیمان عیسائیان دی گفتگو سنی چاچا جڑے چیمہ گویا میں دے کریں دے گلہ میں دے کریں دے سلیمان دے کنان تے عیسائیان دی گفتگو پئیے جڑے حاضر بیٹھے ہو تاری توجہ کھڑا دیتا چاچا تارے مجمع چو 5 بندے بول پومننا اتھا مری پہلی مجلس لیکن علی آلان دا مزاج ہکو ہوندے جڑے سن دے بیٹھے ہو تارے مجمع چو 5 بندے بول پومن میں تاری محبت سفر کیتے اور سفر کرنے دعا کریں دا ویسا جو بیٹھ دے مجمع اوکھی 70 تے قدر کیتی ہے جناب سلیمان عیسائیان دی گفتگو سنیے ایک عیسائی پادری دی آنکھ چک پا کے نبی دا صحابی آدھے خبردار ان دا گلہ ویندے کریں دے او جن دی زبان چو خدا بولیں دے کیا بات ہے بسم اللہ جی بسم اللہ کر وما ینطق عن الہوا ان دی وحی دے بغیر یہ زبان ہلیندہ نہیں تو سگلے ویندے کریں دے یہ آدن سلیمان کے کروں بڑیاں تعریفاں سن کے آئے ہیں ایڈا وڈا مہمان نواز مسلمانوں دا نبی کوئی کافر کیوں نہ ہوئے محسوس ہی نہیں ہوں ونڈیندہ اسا 7 دی ویندے رہے اسا ویندے ہیں نبی منہ موڑ ویندے جنی توجہ ہوئے مجلس اسے دی ہوندی ہے کہ کو میرے پہلے جملے یاد ہیں سلیمان مسکرا کے آدھے اسے روپ اچ نبی کو ملن ویندے راندے ہو بھائی جان بسم اللہ کر بھڑکیلے لباس پاک گلت سونے پاک آدھے دے سیندہ میں ہاں ان روپ بناؤ دے دے ہیں مولا بولیندن یا نہیں بولیندے میں سنا ہوئے بھی تو سے دے علاقے جو بندہ پہلی دفعہ ونجے نا تو مجمع امتحان گھن دے امتحان دے دنے بھی جوڑے بیٹھے حیدری بسم اللہ بابا تاری دعا علی دی دھی میں کو ہر ٹائم دا ذاکر بنائے اتھا مری پہلی مجلس سے دعا گھننا چاہنا بسم اللہ توجہ ہے میرے پاس بسم اللہ کر سلیمان دے سیندہ میں ہاں ان روپ بناؤ دے دے ہاں مولا بولندن یا نہیں بولندے چاچا جی پہلا لفظ فضائل دا پڑھن لگا سلیمان دے پہلے نمبر تے بھڑکیلے لباس لہو سادے لباس پاؤ جڑا ماما دیاں جھولیاں تشی ہے انہا کا لباس یا اپنا قیمت یا بھری ہو دے ہیں کہندہ منگی نہیں بدے آنکھیں چک پا کے آدھے خبردار قیمتی لباس نال او محمد کو روپ پہ دکھیں دے او جندے پتران دے لباس جنت چوان دے کیا بات ہے بسم اللہ جی بسم اللہ چاچا انہا بھڑکیلے لباس لہے سادے لباس پہنے بسم اللہ بھائی سلیمان دے دوڑے نمبر تے سونے دے ہار لہو قرآن دی تفسیر کھڑا پڑھ دا سونے دیاں گوٹھیاں لہو چاندی دیاں گوٹھیاں ہتھیں چ پاؤ
عیسائیاں واتوا گل کی تھی سونا ہی اپنے قیمت آپ بھری ودے ہیں کہندہ منگی نہیں ودے حسین دی مجلس بھی در سے حسین ہے جڑے فرنٹ تے بیٹھے تو آری ڈھیر ذمہ داری ہوندی ہے سلیمان دے گال ہی نوین پہلی گال تے ہے جے کو ملن پہ ویندے ہو اندی شریعت جو مرتے سونا حرام ہے تو سن دے بیٹھے مجلس دوجے نمبر تے بھائی جن توری نظر کرن لگا جملہ سلیمان دے دوجے نمبر تے تو کو نہیں پتا سونے کو ذرہ دھن جے کو ملن پہ ویندے ہو اندے نوکر کو ابو ذرہ دھن حیدری بسم اللہ بسم اللہ بسم اللہ جناب سلیمان نے دیتے ہوئے سبق دے مطابق آواز آندھی پہ پچھلے بابا جناب سلیمان دے دیتے ہوئے سبق دے مطابق عیسائی انسان آلہ روپ بنا کے انسانیت دے محسن کو ملن ٹور پین دیکھو میرے پہلے جملے یاد ہیں یا مولا منہ موڑ ویندے ہیں آج کائنات قربان کرنا اپنے مہمان نواز رسول تو عیسائی مسجد تو 10 قدم دور ودین فرمائن صحابیوں استقبال کرو سارے مہمان بیان بسم اللہ جی بسم اللہ سارے مہمان بیان انہا سلام کیتا نبی جواب دیتا پڑھ گی نہ جملے بابا میں توارے کل پوچھنا عقیدت مندان دا مجمع پرانے عزادار بزرگاں کو سنا نالے مولا نین جان دے جو عیسائی کیویں آئے ودن چلو سیر چاہلا ہوئی چکرو جان دے اننا کائنات دی رحمت جندے صدقے اللہ کائنات بنائیے توارے سارا نبی انبیاء دا سردار چلو جڑے نیوے بولے ربیع الاول دا مہینہ او مصطفیٰ جہندہ علی بھی غلام صدوین دے بسم اللہ جی جان دے ان فقط اگو صحابہ موجود ان تاریخ لکھنا لے راوی بھی صحابہ کو دے سامن دی خاطر نبی پوچھا کی میں آئیو یادن جی تو خط پہنچائی نجران اسا نجران دے عیسائی ہیں تو سسا کو اسلام دی دعوت دیتی ہے اسا وفد بنا کے توری خدمت حاضر ہوئے ہیں سارے سوال ان جواب دو نبی فرمایا پوچھو ایڈو عیسائی بہ گئے ایڈو کائنات دا رسول بہ گیا عیسائیاں اور نبی دے درمیان پیا تھین دے مناظرہ بسم اللہ عیسائیاں اور نبی دے درمیان درود پاک پڑھو مل کے باواز عیسائیاں اور نبی دے درمیان پیا ہوندے مناظرہ قرآن دی تفسیر ہے بھائی جان جی اجازت ہوئے تب پڑھتا جی میں قرآن لکھے عیسائیاں پہلا سوال کیتا تو دے نبی دو دے کہ عیسائیہ دن تساں جناب عیسیٰ کو کیا منیں دے ہو بھائی جانے کی اعتراض ہوندے ربیع الاول دا مہینہ بھائی شیعان دی مجلسہ مصطفیٰ دے فضائل گھٹ پڑھے ویندن میرا بھیرا اعتراض نہ کیتا کر لائی پہ چل دیئے زمانے کو پیغام کھڑا دینا حسین دی مجلس او مجلس ہے جی تھا توحید دا بھی ذکر ہے جت انبیاء دا ذکر ہے جت قرآن دا ذکر ہے جت چودان دا ذکر ہے جد اینا کہ تو سا جناب عیسیٰ کو کیا منیں دیو بڑی بے نیازی نال حسین دا نانا بے پاسے مو کر کے فرمائنن جیڑا کچھ مننے میں کو عیسیٰ مننے میں عیسیٰ کو کیا مننے بسم اللہ جی بسم اللہ بڑا خریدار مجمع میں سید الانبیاء عیسیٰ ریت ہے یادن جی سچے ایسا پوچھنا ہے چاہنے ہیں تو آدھے نزدیک جناب عیسیٰ دا مقام کیا ہے نبی فرمائے معقول سوال ہے میرے نزدیک عیسیٰ اللہ دا نیک بندہ بھی ہے نبی بھی ہے جڑے محنت پسند لوگ بیٹھے
قرآن دا قصہ کڑا پڑھ دا بھائی جان لطف آسی اور ہن میں تمہید مکئی کھڑا جنہ جملہ واسطے محنت کر آیا عیسیٰ اللہ دا نیک بندہ بھی ہے نبی بھی ہے ایک کون پہ آدن تارے نبی کائنات دی رحمت عیسیٰ اللہ دا بندہ بھی ہے نبی بھی ہے عیسیٰ آدن سہی رولا ہی تھئی ہے نبی فرمائے کیا رولا اے آدن عیسیٰ اللہ دا بندہ نہیں اللہ دا پترے کوئی سن دے بیٹھے ہو آج بھی عیسیٰ یہاں دا یہ عقیدہ ہے حضرت عیسیٰ کو اللہ دا پتر سڑے نبی فرمایا عیسیٰ اللہ دا بندہ ہے عیسیٰ آدن جی اللہ دا پتر ہے قرآن ایک ایسی دلیل لکھی ہے ہر عزادار مچل سی جندے دل چلی دی ولائے نبی فرمائے تو کل کیا دلیل ہے جڑی یہ ثابت کرے جو عیسیٰ اللہ دا پتر ہے اے آدن دلیل ہے عیسیٰ دی ماں مریم ہے باپ ہے کوئی نہ وحدت دا قانون ہے بغیر باپ دے بیٹا دنیا تے آ نہیں سکتا ماں مریم ہے باپ ہے کوئی نہ لہذا عیسیٰ اللہ دا بیٹا ہے نبی دے چہرے تے جلال ہے فرمائن جہلو اگر این دلیل دی وجہ نال عیسیٰ اللہ دا بیٹا ہے جن دی ماں مریم ہے باپ ہے کوئی نہ وقت میں مصطفیٰ بھی آدم کوئی اللہ دا پتر منو آدم دا نہ پیوے نہ مائے بسم اللہ بسم اللہ بسم اللہ کر چلو عیسیٰ دی مات ہے آدم دا نہ پیوے نہ مائے نبی دی دلیل ایڈی وڈی دلیل دا جواب دے سکتے ہیں عیسائی چاچا ہون جڑے بزرگ بیٹھے ہو چیٹیاں ڈاڑیاں آلے تارے واسطے جملہ پڑھن لگا بزرگ پڑھ دے راندے نے ایک زدی ٹولا رلایا ہویا ہا بھئی جتھا تو سا دیکھو بیڑی بدھی پئیے ہون بیڑی بڑھنا لفظ بیٹا نہ سمجھ سن چکوالا لے سمجھ سن اے دریا ہے نا جتھا تو سا دیکھو بیڑی بدھی پئیے تو سا زد تے اڑ ونجنا انہا کا سا منیں دے وقتی نہیں زد دے کوئی علاج ہوں دے تو سے جھید پتہ نہیں سارے علاقے کوئی نہیں اور زد تو گل یاد آئیے بسم اللہ مولا قبول کرے پترا کا ماں کو اماں دعا کر کل وسطیچ میرے مقابلے میں جت ونیا ماں کا میرا پتر خیر دعا کہ جی میرے دوستا دے کان کالے ایڈا کان ودے تے میں آدھا کان چٹے تے آیا کھڑے ماں تو دعا کرا بھئی جت ونیا ماں کا میرا پتر تو مقابلہ نہ کریں تو تا ہر ویسے ہوں آقا ماں کملی جو ہیں میں منیساں تا ہرساں سنو دے بیٹھے ہو وہ جڑا بندہ نہ مننے تے زد تے اڑ ونجے زد دے کوئی علاج ہوندے قرآن آدھے جت مناظرہ مک ونجے اتھوندے مباہلہ شروع فوراں جبریل آیت گھن کے لتھے بسم اللہ الرحمن الرحیم فَقُلْ تَعْلُوا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَتَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ محبوب اعلان کر دے کل مباہلہ دے میدان تسا اپنے پتر گھنا ہو میں مصطفیٰ اپنے پتر گھنا سا کیا بات ہے تورے میار کوئی سلام ہے بسم اللہ کر تسا اپنے پتر گھنا ہو میں مصطفیٰ اپنے پتر گھنا سا تسا اپنی عورتاں گھنا ہو میں اپنی مستورہ گھنا سا او مسلمان اللہ نے عقل جو دیتی سوچا تا کر کہیں ذاکر مولوی دی بات نہیں قرآن دی آیت کھڑا پڑھنا جنہیں ہون تک سر حالائے تیسرا اعلان نبی فرمایا تسا اپنے جیسے گھنا ہو میں اپنے جیسے گھنا سا جھوٹیاں تھے بسم اللہ بسم اللہ جی بسم اللہ چاچا جھوٹیاں تے تھی سی اللہ دی لعنت
نبی راتی اعلان کر کے مسجد چاہے صحابہ پوچھا عیسائیاں نال کے بنی، نبی فرمایا کل ہو سی مباہلہ. انہاں کا سائیں ہو کیا ہوندے سن دے بیٹھے. نبی فرمایا جھوٹے اندے تیزی اللہ دی لعنت. انہاں کا سائیں ونجنا کہیں نال. نبی فرمایا میں اپنے نال گھن ویساں جنہ سر ہلائے. نبی دی گل نہیں مکی، پوری رات پورے شہر ستا کوئی نہیں. نبی دے اپنے ڈھیرن نہ بابا، نہ کوئی مرد ستے نہ کوئی مستور بیگ تیارن. صبح مباہلہ دے میدان چسا ونجنا ہے جندے دل چلی دی ولائے تہجد دا ٹائم تھائے مسلح عبادت تے بہ کے کائنات دا وڈا نمازی نبی حد دعا دے چاہ کے بیٹھا دے پالنے والا کل تیرے آکھن تے میں اعلان کیتے جو میں اپنے پتر گھنا سا مالک پتر ہم تے سنبھال گیتے عطا کر رہے ہونے دے سکتے مباہلہ میرے ہونے نالے میں کو سادے کی سڑے من امینی منے من مالک دے کوئی پتر جڑے مباہلہ دے میدان اچ گھن ونیا آواز حاتفی مصطفیٰ تو مشکل اچھے پتران دی ضرورت ہی میں اللہ پہ آدھا ان دے دروازے تے دکل باب کر جے کو ہر مشکل واسطے میں مشکل کشا بنائے. بسم اللہ بابا، بسم اللہ بابا. دیکھو ہر مشکل واسطے میں مشکل کو شاہ بنائے. مباہلچ عیسائی حیا کر گئے. ارمان ہی گل دے مسلمان ہی دروازے کو نہیں سنیاتا. سنیان ویندے او جن بی بی دا جنازی حجرے تو بہر نہیں آونا او جیندی بازار چاہ گئی. صدقے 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 ایڈی وڈی روحانیت علی مجلس ہے. بسم اللہ بابا. جی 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 کراں مالک تورے وین بکیا پہنچاوے جندہ جنازہ حجرے تو بہر نہیں آونا. چاچا جیندی بازار چاہ گئی. جی کراں روندہ وین مالک تیرے وین بکیا پہنچے سی. اگلی حسرت پڑا جڑے سیدہ بیٹھے ہو بھائی جانی حسرت کو قوم شیعہ قبر تک روسی. ہر عزادار دی حسرت جتھاں علی دی دھی کو سمنا چاہیدہ ہے نا اتھاں حسین اکبر مرا کے سم پیا. بڑے درداں لے عزادارو جتھاں علی دے پترہ نہیں آونا اتھاں بھر جائیاں نال آئیے. صدقے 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 صدقے. بسم اللہ باب. میرا پاک سلاموں بی بی تے جڑی رول گئی بعد بھیرا دے تھئی ثابت فخر سلف دا جو وچ زمرے قوم نسا دے. قربان بھیرا تو کل ترکا جڑی کر گئی وچ سہرا دے. کر جرت جائیں رخ پھیر دیتے ماحول دیتے ہوا دے. بسم اللہ بابا بسم اللہ بابا. تک اڑے سینہ شام چھٹوری کیویں بھیرا کو زندہ باد کیویں کیتس. جڑا ایک سال گزر گئے نا علی دی دھی کو شام ساجد عباس مالک زیادی عزت دے وے میرا چھوٹا بھیرا ہے. ایک سال تائیں ہائے کی تھی ایڈی وڈی پردہ دار رہی جندے ادھے بھیراواں کو بھین دے قد پتہ کوئے نا. ایک سال شام اچ گزار چھوڑے سے.
ڈر دے ہیں مومن دا دل موم تو زیادہ نرم ہوں دے کیڑے دکھ سنو کنہ دکھاں تو ادب تو گزر ونیوں جدہ 1 سال گزر گئے نا بی بی کو اے بغیرت دربار چ بیٹھے درباریاں کو آدھا بیٹھے میں کو شام دے لوگاں دے تاثرات دسو جڑے ہلکے دے ماتمی بانا یا جھولیاں ودھامیں موجزہ دیکھیں اندہ درباری اپنی جات اٹھے آدھے بغیرت پوچھے ہی تا دسینا حسین کس گیا ہا جڑا تین علی دیاں دھیاں کو شام اچ صدائے نا آدھے شام او ملکی نبی آندے رہے مگر شام کو فتح نہ کر سنگے آدھے جتھا شام نبی تو فتح نہیں نہ ہو سنگی اتھ علی دی دھی دا ہے خطبہ شام کو فتح کر گئی جڑے ماتم کرن آئیو اے آدھے تاثرات رسا درباری آدھے دسینا جدہ پہلی دفعہ شام چاہیے آئی نا جدہ عورتوں کو پتہ کوئی نا جھولیاں بھریاں ہانے استقبال کیتے ہانے آدھے جڑے دین دا دربار خطبہ پڑھے سنا تے شام دیا عورتوں کو پتہ لگے جو یہ تا بطول دی دھی ہے ظالمہ جنا شام علی ڈیوٹی موقع کے گھر والوینے ہیں نا سادے چلیں چبھا نہیں بلدی سادیاں عورتاں کھانا نہیں پکے میاں جھنک دے کہ آنکھوں کھانا کیوں نہیں وے پکایا دیوار چ متھا مار کے کن کر کے آدھین ظالمہ تساں دا دے ہاوے کوئی باغی مار آئے ساکو پتہ ہی ہون لگے تسا محمد گھر جاڑا ہے اور تسا تطہیر دیا پردہ دارا کو بازارہ چھٹوریں دے رہے ہو صدقے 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 بابا جتنا جلدی تھی سکدئی سجاد دے زیور لہا آدھے ظالمہ جنہاں گھر داخل ہونے ہیں نا اور تہریاں باغی ہو گئی ہیں ساکو دے دیں جان کے زندان دمو کریں دیں ٹھڈا سا بھر کے آدھیں ساکو کوئی پتہ ہے تو بطول دی دھی ہیں صدقے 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 بسم اللہ بابا اے بغیرت دربار چاہدے میں سجاد کو سدیساں ایک وعدہ تیرے زیور لہنا میں کو بابے دا خون معاف کر میرے بزرگاں دی محنت ہے چاچا جی پرانے عزادار ہو تو سہائے کرو فردوسی پاکستان دی قبر تک ثواب پہنچے خون دی مسنا لکھے انہوں دے پرانے بندن اور ایڈی روحانیت ہے چاچا جدیں میں مضمون پڑھا واجب سمجھ کے پڑھ رہا شام دی عورتوں کو پتہ لگا جو بغیرت حسین دے خون دی معافی منگ دے اتھا بیٹھی ہیں جت عباس دی سین مٹی تے بیٹھی آئی ہاتھ جوڑ کے بیٹھی آدن پیا خون حسین دی معافی منگ دئی وچ شام دے سمر جفا دا تیرے ویر جیاں نہیں ویر مری جنا جگتے کہیں دکھیا دا منت کر کے آدین دکھ ایک دین دکھ دکھ مک بیسن پیسم سے جام قضا دا ای واسطہ مادی چادر دا نا بخشیں خون بھرا دا صدقے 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 بسم اللہ بابا بسم اللہ بابا تاریخ دے بچے جان دن بس وین دے قریب آنا تاری دھرتی وین نال پیار کریں دیئے پیو پتران کو دربار صدائس بھائی جن کو جلاف سونن جنہ زندگی دا رومن بند ہون دے 40-50 سال پیچھن تے ونجو بزرگ گواہی دے سن ایک لفظ مومن دے جگر تے لگے ہا لوگ گھران تک رون دے ہن انہاں لفظیں جو ایک لفظ پڑھن لگا پیو پتران کو آندہ ڈٹھس نوکر کو آدھے کرسی گھنا اندہ نوکر کرسی گھنا ہے آدھے سجاد کرسی تے بے
رات رو کے آدھے ظالم میں کرسی تے باہر نہیں آیا سڑایا کیوں ہے یاد کرسی تے کیوں نے باندھا ازادار اس علاقے دا بچہ ہویا جگر خون بن کے اکھاں چو لڑے ہولے ہولے آدھے ظالم میرے زخم نہ دکھا تیرے نوکر جان کے کرسی رکھی اتھائیے جتھا کئی گھنٹے میری ماں کھڑی رہی آئی صدقے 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 بسم اللہ بابا جتھا کئی گھنٹے میری ماں کھڑی رہی آئی کیوں سڑائی تیرے زیور لہنا وطن والوان میں کو بابے دے خون دی معافی دے چاہ ہولے ہولے آدھے ظالماں میرے بابے دا خون تے فدق سمجھے ایڈا بے وارث نہیں سارے وارث اصل وارثہ او میری پردادار پھوپیے جڑی بابے تو شرمان دی آئی تیرے چھتری بازاریں چپ کر کے ٹر دی آئی ہے صدقہ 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 بابا بسم اللہ کرا تھوڑا جی آواز کھولیں بابا پھوپی کول پتہ کریں نا رات روندہ آندے لفظ ہوندن رومن دے جڑے بندے میرے بیٹھے دے دیو جڑے حاضر ہوئے اس سے دا مسائب ہوندے رات روندہ آندے پھوپی اممہ مبارک کو بھی غیور آزادار ہو سجاد دی ڈاڑی چم کے آدھی اکبر والا ہے پھوپی اممہ اکبر نہیں والا ظالم آدھا بیٹھے وطن والا بنی بی بی آدھی کو آنکھ ہون تیری شام تھک پئیے بی بی آدھی میں نہ تھکی میں تیریاں دیواراں تے لکھی میں نہیں ہاں قیامت تک میرا حسین زندہ باد اسی میرے مطالبے ہیں دسو پھوپی اممہ ایک سال دے امن نبھاون دے بعد جعفر تیار دی پاک نو شام اچ صدقے بزرگ ازادارن پیادن امن ہی میں ہونن چاچا میں تا پردے نال پیا گزردہ ہم وقت سید معافی دے من اور تس آپ لفظ دیتے کیو جائے امن جدہ سال دی قید نبھا کے دھی علی دی وطن تے ولیے کھڑ کے نماز نہیں پڑھ سکتی او تیرا بارواں پیا فرمائیں دے میرا سلام ہوئے شام دیا ہونا قیدنی پردادارہ تے جنہاں دے سردی اور گرمی دی وجہ نال چہران دے رنگ تبدیل صدقہ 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 کربلا ہے بابا بسم اللہ زادار بسم اللہ کرم بابا دسو پھوپی اممہ مطالبے سنیں مطالبے بی بی آدھی میرا پہلا مطالبہ ایک واقع علی دی دھی پیادی ہے تو آپ لکھ دے میرا حسین نمازی آئی لٹ کربلا دی دیوے شہداء دے سر دیوے میرے حسین دا سر دیوے بی بی آدھی میرے حسین دا کمیز دیوے ازادارو یہ جیاں مطالبہ سجاد دی رات ودی ہے بی بی آدھی کو گلی دی دھی پی آدھی مندری نندے میرے حسین دی انگل والا دے بی بی آدھی میری ماں کپلیں دی رہی ہے
دا ایک وال ڈڈیا سارا نیران لی آئی صدقے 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 آزادار جی کر بابا میں نوکرا حکم کریں دے رہا جی بسم اللہ بابا بسم اللہ بابا بی بی آدھی ہے مندری نہ دے وے میرے حسین دی انگل والا دے وے جی کراں بسم اللہ بابا جوانی امان آزادار تھوڑے ویڑے آباد ہومن جڑے مٹیاں تے بہ کے رون دے اور دوڑا مگام بھی اڈسین بی بی آدھی کو آگا ایک خالی مگان دے وے پھوپی اما آگا دا چھٹ دی پئی ای خالی مگان کیوں منگ دیئے بی بی آدھی سجاد جڈان دا گڈ ہے میں بھرا گرنی گانا بی بی آدھی سال آگا سکتی ودیا میں بھرا دم کرے گا صدقے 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 بابا بسم اللہ بسم اللہ بابا بی بی آدھی ادرائے مامل دے وے بشیر مہاری دے وے ہو جڑے پردے تھے رون دے ہو دوڑے ویڑے آباد ہوئن بشیر دا نام ہے سجاد راد ودیے بی بیاں دیاں سجاد میں جان دیاں تو میں دا غیرت مرید اما روین دیا گلے بشیر غیر محرم تو بدول دی دیئے بی بیاں دیا میں دا دیکھ شام جمعے بغیر دا دنا یاد نہیں کی دے بی بی آدھی دربار جمعی پہلی پیشی آئی منا دیا لیلان کی دائی علی دی آگئی بی بی آدھی دا وڈا غیرت من لئی بشیر اکاتے ہاتھ دے گی آئی آدھائی براد لال گربلا سام گئی ہے آدھائی داری جتی شام نائی آت ولید دی آدھائی شرابی دا دربار دو پردادار صدقے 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 بابا بسم اللہ بابا بسم اللہ بابا بسم اللہ ہاتھ نہ جوڑو میں نوکراں پیو پوتر ٹور پائن شرابی کرسی تے بیٹھے تیرا امام رات رو گیا دے لٹ دا مال ولا دے تیرا امام بل دے میرے بابے دا سر دے ایسی لگے آلے لٹ دے مال دا نام آئے بغیر دا دے تون دا جان دے تیرے بابے گلڈن لہک دگائے نہیں آدھا چدری ملکان دے لوگان زمانہ تیرے بابے گلڈن دے رہے آدھا جڑا مال بچ گیا لیلا جڑا نہیں بچا قیمت گھن جا جڑے پرسا دے ونایا قیمت نام آئے رات رو گیا دے فرداس دی سیر دا مال ہی لے دلیا دا مال وے جبر گہنا میری بھیڑا دے آجین قیمت بھرا جی گرا جی نوکرا جی بسم اللہ نوکرا سارے ماتم کریں دیا رو گیا دے وے جبر گہنا میری بھیڑا دے آجین قیمت بھران محال آدھا ظالمات آنکھا قیمت لینا اللہ دینا دے نظام میرے پیادیوں میں لتا کیا دے سے جڑی کٹی آئی جی کرنا بسم اللہ بابا بسم اللہ ہاتھ نہ جوڑو میں نوکراں اگلے وین اوکین جے کو بہن بھیرا دے موجے تیرا من نہیں آندہ
موجہ پڑھن لگا تیرا امام آدھے میرے بابے دا سر دے اے بغیر دادے سجاد میں سونے بھین بھرا دی وکھری الفت دائی آدھے جہاں دی زانگ دے سانگے چھتری بزارہ چٹر دی آئی ہے آدھے شام اچ بہن بھرا دی محبت دے امتحان گھلا حسین دا سر رکسا صندوق اچ بہن صدے بھرا لگا ہوئے پھپی دے سامنے آئے پھپی اماں ظالمہ دے موجہ مغلا بی بی آدھی کو آگ ایک مطالبہ میں دئیے شام چوئے منا دی کراوے بی بی آدھی عورتاں دارا شوئے ہوئے بی بی آدھی شام دیا وس دیا لیکن میں بھرا کو صدے دی کیے میرا حسین بھیر دانا کیے صدقے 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 بسم اللہ کرا منا دیا اعلان کی دے 5 منٹ نین گزرے اور تاندر راشا تھی آئے علی دی دی سجاد ڈٹھا ہے امام بھائی جان تھوڑا مائک کھولے امام اجازت دے تیرے بابے کو سرینیاں چاچا جی آج بھی تواری دھرتی ادب سن دیئے جڑے روندے بیٹھے ہو امام اجازت دیتی ہیں علی دی دی خاک شفا دی چادر لائیے پہلا وین کر کے آدھی حسین بھین رول گئی آئیے جاندے ہاتھ نہیں دکھ دے ماتم کریں دے آوائے دو جوینیو جی آئی نگری شام دی حلیے رو رو گیا دیئے رلے آئے ہاسے بھیڑ گلی ولی ویندی آئی صدقے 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 بابا آدھیے بھین وطن پیویندی آئی میرا کربلا دا نواب جی کرا جی بابا نو کرا آدھیے رلے آئے ہاسے میں گلی ولی ویندیا اور تیرے اٹھتے ہتھاں دی قضا میں تالا توٹ گیا شبیر دا سر ہواج مولا کھو گیا علی دی دیا دی اللہ علیہ وطن پیوان دی حسین کہیں ویلے سجے دے دا کہیں ویلے کھپے لے دا لپائی چوائن پیان دے او کہنے گئی ہے میری اولفات ویچ جائے آکھی گئے دنی بھائی میں نے گھریاں جی کرا بابا ہاتھ نہ جوڑو میں توڑا نو کرا ممبر چھوڑان لگا مگر اپنے بزرگاں دا بہن بھائی جان جڑے میں مضمون پڑھا میں واجب سمجھ کے بہن کریں دا رانا جڑا بندہ ہاتھ بدی بیٹھے ہاتھ کھول باویں کچھی دا مرسی ہے پرانا مرسی ہے سارے سار دا ماتم کرائے بھین دی جھولی بھرا دا سر لتھا ہے رونی علی دی دی نگری شام دی حلی ہے بھرا دا سر دے بوسا دی تیزا رو رو گیا دھیا رب بند چھڑائی اور رب بند چھڑائی ولی رات رہائی آویر پیارا وطن جلا ہے حوصلہ گالے حسرت علی دی اچھا بابا رو رو گیا دیا رب بند چھڑائی ولی رات رہائی آویر پیارا وطن جلا ہے آج بھی اوین پیا براد دے گیا دیا اوہ جل وسو جیویں وسد ہاسے
یا حسین الرجل وسول